وبرکاتہ۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، رب زدني علما رب زدني فهما رب يسر ولا تعسر وتمم
بالخير أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم وقال النبي صلى الله عليه وسلم إنما بعثت لأتمم مكارم الأخلاق ہر قسم دی حمد و ثنا تعریفات تمجیدات تحلیلات تکبیرات تسبیحات اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس واسطے جس الہ العالمین احکم الحاکمین رب العالمین نے اپنے فضل و رحمت دے نال انسان بنایا، مسلمان بنایا، صراط مستقیم تے چلایا، اپنے آخری اور محبوب پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دے امتی اور تابعدار بھی بنایا۔ درود و سلام امام الانبیاء حبیب خدا محمد ابن عبداللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تے جو ساری کائنات دے امام، رہبر، رہنما، پیشوا، مقتدا، جس محبوب پیغمبر دی ایک ایک ادا، ایک ایک حکم، ایک ایک فعل اللہ دی مرضی اور منشا دے عین مطابق نے۔ حضرات گرامی قدر، بعض بندے شکل و صورت دے لحاظ نال بڑے خوبصورت اللہ نے بنائے، شکل بڑی سونی ہوندی ہے، مگر اونا دی سیرت اور کردار سونا نہیں ہوتا۔ اسی طرح بعض بندے سیرت بڑی سونی مگر اونا دی صورت اتنی زیادہ خوبصورت اور سونی نہیں۔ شکل و صورت تے بندے دا اختیار نہیں، جس طرح اللہ پاک نے چاہیا انسان نو بنایا، ہر بندے دی شکل، ہر بندے دی صورت علیحدہ ہے، کسے دا رنگ سفید، کسے دا کالا، کوئی کمزور، کوئی صحت والا، کوئی چھوٹے قد والا، کوئی بڑے قد والا۔ صورت دے بندے دا اختیار نہیں، سیرت دے انسان دا اختیار ہے۔ انسان جس طرح چاہے اپنا کردار، اپنے معاملات، اپنا اخلاق، اپنی سیرت بنا سکتا ہے۔
صورت اچھی ہوئے، بندہ خوبصورت ہوئے، رنگ سرخ ہوئے، کردار دا برا ہوئے تے کوئی بھی انہوں پسند نہیں کرتا، آندے نے اے بڑا گندا بندہ ہے۔ اگر رنگ کالا ہوئے، اخلاق اچھا ہوئے، کردار اچھا ہوئے، معاملات اچھے، زبان اچھی، ہر بندہ کہتا ہے کہ فلاں بندہ بڑا سونا ہے، یعنی سیرت اچھی ہوئے تو سیرت انسان دے گناہاں چھپا لیندی ہے۔ اس واسطے چہرے کا خوبصورت ہونا، جسم دا خوبصورت ہونا یہ کوئی خوبی نہیں، اصل خوبی یہ ہے کہ انسان دا کردار اچھا ہوئے، انسان دی سیرت اچھی ہوئے۔ بندہ مر جاندہ ہے، بڑے بڑے حسین مٹی نال مٹی ہو گئے، نام بھی ختم ہو گیا، نشان بھی ختم ہو گیا، خاندان بھی ختم ہو گیا۔ مرن تو بعد جیدی سیرت اور کردار اچھا ہے وہ اج بھی زندہ ہے، تقریراں دے اندر، تحریراں دے اندر، کتاباں دے اندر، کہانیاں دے اندر، سٹوریاں دے اندر۔ جیدی سیرت اچھی ہے وہ اج بھی زندہ ہے میریاں تیریاں دعاواں دے اندر۔ صورت تو ختم ہو جائے گی لیکن انسان دا کردار، انسان دی عزت اور وقار نو باقی رکھنا۔ یہی وجہ ہے قیامت دے دن اللہ نے کسے بندے تو او دی صورت دے بارے سوال نہیں کرنا کہ میں تینوں کالا بنایا، تو اپنے آپ کو سفید کرنے دی کوشش کیوں نہیں کی تھی؟ کسے تو سوال نہیں ہوئے گا کہ فلاں پاؤڈر، فلاں کریم استعمال کیوں نہیں کی تھی، اپنے آپ کو حسین کیوں نہیں بنایا؟ میری تیری نگاہ دے اندر اے حسن دا تفاوت ہو سکتا ہے۔ خالق کہندے نے لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ قیامت دے دن کسے بندے کو او دی صورت دے بارے سوال نہیں ہوئے گا، ہر بندے کو اگر سوال ہوئے گا تو او دی سیرت دے بارے سوال ہوئے گا۔ رنگ بڑا سونا ہے، رخسار انج نے جویں اگ دے انگارے نے، بندہ دیکھے خوبصورتی دی تعریف کرے تے اینا حسین ہے کہ لوگ انہوں کہیں نے ابو لہب، لہب ہندہ ہے جویں اگ دا انگارہ ہے، انج رخسار پاک دے نے، سونے لگ دے، صورت بڑی اچھی ہے، سیرت اور کردار اچھا نہیں، عقیدہ اچھا نہیں، معاملات اچھے نہیں، زبان اچھی نہیں، سوچ اچھی نہیں، فکر اچھی نہیں۔ فرمایا تبت یدا ابی لہب وتب، ہلاکت، تباہی، بربادی، اللہ دی ناراضگی، جہنم دا ایندھن بن گیا۔ اور ایک اوے بال گنگریالے، رنگ کالا ہے، ہونٹ موٹے، ہاتھ چوڑے، پیر لمبے، ظاہری لحاظ نال حسین نہیں، ظاہری لحاظ نال یعنی ویکھن دے اعتبار نال، دنیا داری دے اعتبار نال سونا نہیں، رنگ ٹنگ سونا نہیں، مگر کردار سیرت اچھی بنا لئی چلدا مکے مدینے دے بازاراں وچ او دی جتی دی آواز اللہ دی جنت وچ سنائی دے رہی، بلال دے پیراں دی آواز ہی نہیں۔ حدیث پاک اندر ہے جڑی جتی بلال نے پہنی ہے اس جتی دی آواز رب دی جنت دے اندر سنائی دے
کردار اور سیرت پاک دی وجہ تو، اور جس بلال دی جتی اینی عظمت والی ہے، اس بلال دے قدم کتنی شان والے ہون گے، جس بلال دے قدم اتنے مقام والے، اس بلال دا اپنا شان کی ہوئے گا میں تو تے تصور بھی نہیں کر سکتے۔ مقام مل جائے تو انسان نو سیرت اور کردار دی وجہ تو مل جائے۔ اہل حدیثوں، ایک بات ہے کہ کچھ ہوئے نہ ہو، جس بندے نو اللہ عقیدہ صحیح نصیب کر دے نا، مذہب، نہج، مسلک، عقیدہ، کتاب و سنت دے بارے وہ بندہ بڑا خوددار ہوندا ہے۔ سنت دی وجہ تو لڑدا ہے، مردا ہے، ماردا ہے، قربان ہوندا ہے، سنت دا دفاع کرتا ہے۔ تو میں بڑے ادب دے نال، بڑے پیار نال عرض کراں گا، کوئی بندہ رفع الیدین نہ کرے تو او دے نال جھگڑنا ہے، لڑنا ہے، مباحثہ کرنا ہے، مناظرہ کرنا ہے، دلائل دینا ہے، کوئی سینے تے ہاتھ نہ بننے، او دے تے اعتراض کرنا ہے، کوئی رکوع سجدہ سنت دے مطابق نہ کرے، او دے نال لڑنا تے جھگڑنا ہے، کوئی اللہ کی بغاوت کرے، او دے نال لڑنا تے جھگڑنا ہے، عرض کرنا پیغمبر دی ایک ایک سنت دا دفاع کرنا ہے۔ اور جویں رفع الیدین ضروری ہے، اسی طرح اخلاق بھی ضروری ہے، اسی طرح زبان دا پاک اور صاف ہونا بھی ضروری ہے۔ میں مثال عرض کرنا، اگر کسی مجمع عام دے اندر، جلسے دے اندر، کانفرنس دے اندر، جمعے دے اندر، کسی محلے دے اندر، کسی پنڈ دے اندر، شہر دے اندر جا کے اعلان کیتا جائے، ہزاراں دی تعداد لوگ جمع نے، کوئی بندہ کہے بھی جڑا تواڈے چوں نمازی ہے بھئی ایک سائڈ دے ہو جاؤ، یا قیامت دا دن ہی تصور لے آؤ ذہن دے اندر، رب کہے نمازیو ادھر آ جاؤ، مینوں یقین ہے لا تعداد لوگ ایک سائڈ دے ہو جان گے، کیونکہ مسجداں بھی بڑیاں نے، نمازی بھی بڑے نے۔ اللہ کہے نمازیو ادھر آ جاؤ، بے شمار نمازی، حاجیو تسی بھی علیحدہ ہو جاؤ، بے شمار حاجی، مجاہدو، غازیو تسی بھی لائن بناؤ، بے شمار مجاہد غازی، سخیو تسی بھی حاضر ہو جاؤ، اس مجمع تے اجتماع دے وچوں بے شمار سخی تانوں نظر آؤ گے، آج تہجد گزارو، آج ذکر کرنے والو، صدقہ خیرات کرنے والو، لینا لگ جانیاں نے، بے شمار لوگ نظر آؤ گے۔ اگر اسی کہہ دئیے بے ساڈے مجمع تو نمازی ادھر ہو جاؤ، تو اللہ دی رحمت دے نال سارے ہی نمازی، روزے رکھنے والے علیحدہ ہو جاؤ، بے شمار لوگ قرآن پڑھنے والے حاضر ہو جاؤ، بے شمار لوگ، اور اگر کوئی یہ کہہ دے بھئی تو آڈے وچوں با اخلاق بندے علیحدہ ہو جاؤ، جنہ دا اخلاق اچھا ہے بھئی وہ ایک سائڈ دے آ جاؤ، کی خیال ہے پھر نتیجہ کی ہوئے گا؟ اخلاق یہ نہیں ہوتا، میری گل تے غور کرنا، اخلاق یہ نہیں کہ میں تو آنو حاجی کہاں تسی مینوں حاجی کہو، جیسا کرنا ویسا ہی پڑھنا ہے، میں اچھا سلوک کراں میرے لئے اچھا برتاؤ کرو، تو آنو کوئی ہنس کے بلاتا ہے تسی بھی انہوں ہنس کے بلاؤ، تو آڈی کوئی خدمت کرتا ہے تسی بھی خدمت کرو، تو آنو کوئی تحفہ دیندہ ہے تسی بھی تحفہ دیندے ہو، تو آڈی کوئی خیر خیریت پوچھدا ہے تسی بھی تیمارداری کرتا ہو، تو آڈی کوئی فوتگی ہو جائے، کوئی جنازے چاہتا ہے تسی بھی بدلے کے طور پہ جاندے ہو، تو آڈے فنکشن اجتماع وچ کوئی آندا ہے تسی بھی جاندے ہو، کہ جے ہو جا سلوک کو کرتا ہے اسی بدلہ دینے ہیں۔ اے اخلاق نہیں، اے اخلاق نہیں، زبردستی دا مسکرا لینا، دل نہیں چاہتا کسے نو منا لینا، دل نہیں چاہتا کسے نو گلے لگا لینا، دل نہیں چاہتا کسے نو سلو کر لینا، سلو ہو گئی ہے، راضی نامہ ہو گیا ہے، لیکن دل نہیں چاہتا۔ اے اخلاق نہیں، اخلاق پتہ کی ہے؟ تیرے نال کوئی لاکھ برا کرے، زیادتی کرے، نا انصافی کرے،
ظلم کرے برائی کرے تو سوچنا نہیں بے اختیار جدو رد عمل آئے جواب آئے تو اچھائی نہ آئے، یعنی تیرے جسم تیرے وجود تیری سوچ تیری فکر تیری نفس کا حصہ اچھائی بن جائے، جدوں بھی بولے اچھا بولے، جدوں بھی دیکھے اچھا دیکھے، جدوں بھی لکھے اچھا لکھے، ہر معاملہ جدوں بے اختیار تیرا اچھائی والا ہوئے اینو کہندے نے اخلاق حسنہ۔ اللہ کو دعا کرو اللہ سانو اخلاق دی دولت نصیب فرما دے۔ اے نماز پڑھنی ہے نا، کو مسئلہ پوچھ لے، لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب۔ اے حدیث اور اہل حدیث نو یاد ہے، ہر اہل حدیث نو دا علم ہے کہ فاتحہ تو بغیر نماز نہیں۔ جیڑا بندہ فاتحہ نہیں پڑھتا، لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، جیڑا فاتحہ نہیں پڑھتا یعنی الحمدللہ رب العالمین یہ آیتاں نہیں پڑھتا، آندے او دی نماز نہیں، بغیر فاتحہ دے نماز نہیں۔ میرے پاک پیغمبر نے اسی طرح فرمایا لا یحل لمسلم ان یحجر اخاہ فوق ثلاث لیال، فرمایا وہ بندہ مسلمان نہیں جویں کہندے اس بندے دی نماز نہیں جڑا فاتحہ نہ پڑھے۔ میرے پاک پیغمبر نے فرمایا اسی طرح مسلمان واسطے حلال نہیں جائز نہیں کہ اپنے کسے ویر نو 3 دن تو زیادہ ناراض رکھے۔ 3 دن تو زیادہ جڑا ناراضگی رکھدا ہے، دل وچ میل رکھدا ہے، دل وچ غصہ رکھدا ہے، نبی پاک نے فرمایا مسلمان واسطے حلال نہیں۔ فاتحہ تے زور دیندے ہو، اخلاق تے زور کیوں نہیں؟ امام الانبیاء نے فرمایا جیدہ اخلاق نہیں ہوتا ایمان نہیں۔ ایمان نو مکمل کرنا چاہندے ہو اخلاق درست کرو، اور اخلاق صرف زبان دا ہی نام نہیں جے کہ بندہ زبان دا اچھا ہوئے تو سمجھ لے کہ میرا اخلاق اچھا ہو گیا ہے۔ اور میرے بھائیو کسی نو ویکھ کے مسکرا پیندے ہو، آندے ہو بڑا با اخلاق ہے، صرف مسکرانا اخلاق نہیں جے بلکہ ادب سکھانا یہ بھی اخلاق، کسی نو برائی تو روکنا اچھائی تے لگانا یہ بھی اخلاق، کسی دے حقوق دا خیال کرنا، پڑوسیاں یتیماں محلے داراں نمازیاں رشتہ داراں دے حقوق نو ادا کرنا خیال کرنا یہ بھی اخلاق ہے۔ ظالم نو ظلم تو روکنا، مظلوم دے نال کھڑیا ہو جانا، زبان دل دا نرم بنا لینا، صلہ رحمی کرنا، قطع رحمی تو بچنا۔ میرے دوستو کوئی بندہ زیادتی کرے برداشت کرنا یہ اخلاق ہے، کوئی بندہ زیادتی کرے معاف کرنا اخلاق ہے، کوئی بندہ زیادتی کرے صبر کرنا تحمل تو کام لینا اخلاق ہے، رب تھوڑا دے قناعت کرنا اخلاق ہے، اللہ دی ذات تے بھروسہ کرنا اخلاق ہے، تواضع انکساری پیدا کرنا اخلاق ہے، مہمانوں دی مہمان نوازی کرنا اخلاق ہے، اچھا رویہ اچھا برتاؤ اخلاق ہے، اور اسی طرح کمزور دی مدد کرنا۔ کوئی بندہ ناراض ہو جائے غصے ہو جائے آپس میں اختلاف ہو جائے انہوں منا لینا، وہ دے نال سنو کر لینا اخلاق ہے۔ جاہل بندہ متھے لگ جائے وہ دے کو جان چھڑا لینا اخلاق ہے۔ علماء دا ادب کرنا اخلاق ہے، چھوٹیاں نال پیار کرنا اخلاق ہے، بڑیاں دا احترام کرنا اخلاق ہے۔ اخلاق دا تعلق صرف زبان نال نہیں، ہاتھ دے نال، اکھ دے نال، کم دے نال، فکر دے نال، پیر دے نال، تیری ذہن دے ایک ایک حصے دے نال اخلاق دا تعلق ہے۔ ظلم نہ کریں، زیادتی نہ کریں۔ میرے پاک محمد نے دے فرمایا لقد کان لکم
فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ نبی پاک علیہ السلام آپ نے بڑیاں مارا کھا دیا نے، اور میرے نبی دا کردار سب تو اچھا ہے، میرے پیغمبر دے معاملات سب تو اچھے نے، نہ کسی تے ظلم نہ زیادتی، بلکہ میرا پیغمبر تے امت دا سب تو بڑا خیر خواہ، اس امت دا محسن ہے۔ حضور کو تکلیفاں ملیاں نے، امتیو تہاڈی خاطر حضور تہاڈی اصلاح کرنا چاہتے سن، میرے پاک پیغمبر امت دی تربیت کرنا چاہتے سن، میرے پاک پیغمبر امت کو جہنم تو بچانا چاہتے سن، میرے پیغمبر دیاں محنتاں نو ضائع نہ کرو، مصطفیٰ دی تربیت تے کوئی انگلی نہ اٹھائے، کم از کم میں تسی بریلوی دیوبندی اہل حدیث کوئی قادری ہے، سہروردی ہے، نمازی ہے، حاجی ہے، کم از کم اپنا اخلاق اپنا کردار اس جیسا اتنا تے بنا لئیے، صحابہ جیسا تے ساڑھے تو بننا نہیں، کم از کم اپنے آپنوں اس طرح بنا لو، کوئی کافر دیکھے کافر دی نگاہ پہ مینو تینو وات کرے، کم از کم ایک گال کہنتے مجبور ہو جائے، اور جیڑا امتی اینا سونا ہے وہ دا پیغمبر کتنا حسین ہوئے گا، جس امتی دا کردار اینا پیارا ہے وہ دے نبی دا کردار کتنا اللہ ہوئے گا۔ میرے پاک پیغمبر نو اللہ نے بھیجے ہے، اہل حدیثوں اور قرآن پڑھنے والے ہو، قرآن دی خاطر جان دین والے ہو، قرآن نال پیار کرنے والے ہو، قرآن تے غور کرو، میرے پیغمبر کس واسطے آئے نے، اور میرے پیغمبر دے آن دے مقصد نو ضائع نہ کرو۔ جگہ دے پیر علیہ السلام اللہ ذوالجلال فرمان دینے میرے پاک پیغمبر دے بارے ہو، والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ الکافرون۔ میرے پاک پیغمبر علیہ السلام آئے نے، آپ دے آن دا مقصد، آپ دی بے ست دا مقصد امت دی تربیت، امت نو ہدایت دا سبق دینا، میرے پیغمبر دے آن دا مقصد دے وے ادیان باطلہ دا خاتمہ ہو جائے۔ اور آمینہ دے لال آپ کی فرمان دینے انما بوئستو لِأُتَمِّمَ مَخَارِمَ الْأَخْلَاقِ، اور میری امت دے لوگوں اللہ پاک نے منو اس واسطے مبعوث فرمایا تاکہ میں امت دی تربیت کرا، اس واسطے مبعوث فرمایا میں انہاں نو گمراہی کولوں بچا لواں، مینوں اس واسطے مبعوث فرمایا میں انہاں دے تفرقے دور کراں، مینوں اس واسطے مبعوث فرمایا میں انہاں نو انسانیت سکھا دیواں۔ فرمایا لِأُتَمِّمَ مَکارِمَ الْأَخْلَاقِ، اللہ پاک نے مینوں اس واسطے مبعوث فرمایا تاکہ میں اپنی امت نو پیغام دیواں۔ میرے امتی ہو کعبۃ اللہ دا احترام کر دے ہو، میری گل تے ذرا غور کرنا، بیت اللہ دا احترام کر دے ہو، بیت اللہ ول منہ کر کے پیشاب کرنا منائے، بیت اللہ ول منہ کر کے تھکنا منائے، بیت اللہ ول منہ کر کے نمازاں ادا کر دے ہو، کعبۃ اللہ دیاں عزتاں کر دے ہو۔ میرے پاک پیغمبر نے فرمایا میں اس واسطے آیا تاکہ تانوں دساں او کعبہ دا احترام کرنے والو، کعبہ دی عزت کرنے والو، اللہ پاک نے مومن دی عزت بیت اللہ تو زیادہ بنائی ہے۔ مومن دی عزت بیت اللہ تو زیادہ ہے۔ میرے بھائیوں میں تے اے بھی پڑھیا ہے سود دا گناہ بڑھاوے، چھوٹا گناہ انجے جویں کوئی اپنی ماں نال بدکاری کردا ہے، لیکن جڑا بندہ مومن دی عزت نال کھیلدا ہے، مومن دی انسلٹ کردا ہے، مومن دی بے عزتی کردا ہے، مومن دی عزت نو رگڑدا ہے، اللہ ذوالجلال دی قسم ہے سود دے گناہ تو بھی زیادہ گناہ ہے۔ آؤ نا اللہ پاک کو دعا کریے، دیکھو مسجد میں آئے ہو اور مسجد میں آ کے انقلاب نہ آئے،
اللہ دی قسم ہے پھر انقلاب دی جگہ کوئی نہیں. نماز پڑھ کے زندگی چ انقلاب نہ آئے پھر انقلاب دا مقام اور کوئی نہیں. قرآن پڑھ کے انقلاب نہ آئے, روزہ رکھ کے انقلاب نہ آئے, تہجد پڑھ کے انقلاب نہ آئے, صدقہ خیرات کر کے انقلاب نہ آئے, علماء دی مجلس میں بیٹھ کے انقلاب نہ آئے, حدیث مصطفیٰ سن کے انقلاب نہ آئے, اور یا اللہ دے نام تعلق رکھ کے انقلاب نہ آئے, رکوع سجدہ قیام کر کے انقلاب نہ آئے, ذکر اذکار کر کے انقلاب نہ آئے, پھر مینوں دسو انقلاب کیویں آئے گا؟ نمازیاں تو جنہ نمازیاں دا اخلاق اچھا نہیں, جنہ نمازیاں دا کردار اچھا نہیں, کوئی میرا ویر محسوس نہ کرے میرے جمعے دے خطبے دے مخاطب تسی نہیں, سب تو پہلا میری ذات ہے, سب تو پہلا میرا نفس ہے, سب تو پہلا میرا وجود ہے, جڑی میں بات کرنا سب تو پہلا اپنے آپ کو جھنجھوڑنا, سب تو پہلا اپنے آپ کو سمجھانا, اللہ کو دعا کرنا مالکا میری اصلاح فرما دے, ربا سونیا میرے ذریعے میرے یاراں دی اصلاح فرما دے. اور نشئی بندے کو کوئی بندہ 15 دن 10 دن بیٹھ جائے انہوں نشے تے لا دیندا ہے, جواری کول بیٹھ جائے انہوں جوے تے لا دیندا ہے, کسے تے یاری نشئی نال ہوئے نشئی بندا ہے, جواری نال ہوئے جواری بن جاندا ہے, ڈکیت نال ہوئے ڈاکے ماردا ہے, چور نال ہوئے چوریاں کردا ہے, کھلاڑی نال ہوئے کھیلدا ہے. اور تو کیسا نمازی ہے, کیسا مسلمان ہے, کیسا میرے نبی دا امتی ہے, تو نماز پڑھے تیرا یار نماز نہ پڑھے, تو اخلاق والا بنے تیرے گھر میں اخلاق نظر نہ آئے. حضرات کی فائدہ اس اخلاق تے کردار دا جڑا کسے تے اثر انداز نہ ہوئے, جے کسے نو سمجھا نہ سکیے. اور دوستو ساڈی صورت بڑی سونی ہے, دعا کرو اللہ ساڈی سیرت بھی سونی بنا دے. جے تو کسے نو نمازی نہ بنا سکے, کسے کو قرآن من نہ لا سکے, میں تے بعد اوقات یہ سوچنا ساڈے خطبیاں دا کی فائدہ ہے اور جمعے دا کی فائدہ ہے جے میری وجہ تو کوئی ناراض ہو جائے, کوئی دکھی ہو جائے, کوئی پریشان ہو جائے. میرے مصطفیٰ نے انقلاب برپا کیتا ہے, میرے نبی جیسا انقلاب کائنات وچ کوئی لے آ سکتا ہے نہیں. لوگ بھی مطمئن, خوشحالی, امن, پیار, محبت, محبت. وجہ کی ہے نبی پاک علیہ السلام تو بڑا لیڈر کوئی نہیں, رہنما کوئی نہیں, قائد کوئی نہیں. اوے اسی تے ایم پی ہے ایم این اے نو لیڈر سمجھنے ہاں, اسی تے کونسلر ناظم نو لیڈر سمجھنے ہاں. اللہ ذوالجلال دی قسم ہے کائنات کا بڑا لیڈر اور حقیقی لیڈر ہے تے محمد مصطفیٰ نے صلی اللہ علیہ وسلم. اور میرے نبی نے مدینہ پاک میں کوئی پارک بنایا, انقلاب کیوں آیا؟ میرے نبی نے کوئی پارک بنایا, کوئی بجلی گیس کا منصوبہ لگایا, کوئی فلائی اوور بنایا, میرے پیغمبر نے کوئی سڑکاں بنائیاں نے, کوئی کارخانے ملاں لائیاں نے, نہیں. آپ میرے نبی نے میرے بھائیوں بجلی گھر نہیں بنایا, میرے نبی نے فلائی اوور پارک نہیں بنایا, مد کارخانہ نہیں بنایا. آنکھوں کے مصطفیٰ نے کی بنایا؟ میرے مصطفیٰ نے بنایا ہے ابو بکر نو صدیق بنایا, عمر نو فاروق بنایا, عثمان نو باحیا بنایا, علی مرتضیٰ نو شجاع بنایا. میرے مصطفیٰ نے عبداللہ بن عباس نو مفسر قرآن بنایا, ابو ہریرہ نو فقیہ حدیث بنایا. میرے مصطفیٰ نے عبید اللہ ابن جراح نو امین حاضر الامہ بنایا, اور میرے مصطفیٰ نے بلال نو مؤذن کعبہ بنایا. میرے نبی نے صحابہ دے اخلاق بنائے, میرے نبی نے صحابہ دی سیرت سنواری ہے, میرے مصطفیٰ نے صحابہ دی تربیت فرمائی ہے. وجہ یہ نا ویکھو تربیت کیسی, صدیق چلے گئے, جویں میں عرض کرنا بندہ چلا جاتا ہے, دنیا
ختم ہو جاتی ہے، شکل ختم ہو جاتی ہے، صورت ختم ہو جاتی ہے، سیرت تے کردار زندہ رہتا ہے۔ مومنہ بادیو صدیق چلے گئے، صداقت زندہ ہے، فاروق چلے گئے، عدالت زندہ ہے، عثمان چلے گئے، حیا زندہ ہے، علی چلے گئے، شجاعت زندہ ہے، بلال چلے گئے، اذان زندہ ہے، حسنین کریمین چلے گئے، استقامت زندہ ہے، جناب سیف اللہ حضرت خالد چلے گئے، انہاں دا لقب سیف اللہ قیامت تک واسطے زندہ ہے۔ کل مقدی مقامہ صحابہ چلے گئے، ایمان والا عمل زندہ ہے، صداقت والا عمل زندہ ہے، اذکار والا عمل زندہ ہے، قیام زندہ ہے۔ اس واسطے اپنی سیرت تے غور کر، اپنے کردار تے غور کر، آؤ مل کے دعا کریے اللہ سانو اخلاق حسنہ نصیب فرما۔ اخلاق حسنہ آندے جی مصطفیٰ نال پیار ہے، سانو آقا نال محبت ہے، اسی آقا دے متبع ہاں۔ اے فلاں جڑے نے نا وہ رسول پاک نو نہیں مندے، فلاں رسول پاک دے گستاخ نے، فلاں نبی پاک دی سیرت تے عمل نہیں کرتے۔ میں تساں ویکھنا سانو نبی نال کنا کو پیار ہے۔ اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ سلام اللہ علیہا صلوات اللہ علیہا۔ اما جی کو صحابی آندا ہے اما جی میرے مصطفیٰ دا اخلاق کیسا ہے؟ گل بڑی مشہور ہے، حدیث بڑی معروف ہے۔ آندا ہے اما جی آمنہ دے لال دے اخلاق دے بارے ہی کو دس دیو۔ تے اما جی فرماندیاں نے تو قرآن نہیں پڑھیا؟ اما جی قرآن تے میں روز پڑھنا۔ تے اما جی عائشہ فرماندیاں نے کان خلقہ القرآن، اے قرآن میرے نبی دا اخلاق ہے۔ اور ابو الکلام آزاد رحمہ اللہ بولے، آپ فرماندے نے لوگوں مینوں انج لگ دے قرآن ایک نہیں قرآن دو نے، ایک قرآن ہوئے جڑا میرے نبی دے قلب اطہر دے نازل ہویا، ایک قرآن ہوئے جڑا تیاں سپاریاں دے اندر ہے، ایک قرآن ہوئے جڑا فاتحہ بقرہ آل عمران دے سورت دے اندر موجود ہے، اور ایک قرآن ہوئے جڑا مکے مدینے دیاں گلیاں میں چلدا ہے، انہوں کہندے نے محمد صلی اللہ علیہ وسلم کی مطلب ہے میرے نبی دا اخلاق قرآن ہے۔ یہ دا مطلب ہے پہلی ایت تو لے کے آخری ایت تک میرے نبی دا عمل، میرے نبی دا کردار ایک ایک آیت دے مطابق جو قرآن کہندا چلا گیا میرے نبی من دے چلے گئے، جو قرآن حکم کردا گیا میرے نبی کر کے دکھا دے گئے، قرآن منع کردا گیا میرے نبی رک کے دکھا گئے۔ اما جی فرماندیاں نے کون خلقہ القرآن، فرمایا قرآن نبی دا اخلاق کے۔ اے اما جی خدیجہ بولیاں نے آقا آئے نے، خدیجہ ڈر لگ دے جبریل نال پہلی ملاقات پہلی بے آئی ہے، آقا کاروں دے نے اما فرماندیاں نے کلا واللہ لا یحزنک اللہ ابدا۔ سونیا پریشان کیوں ہوندے ہو؟ تواڈے ورگے بندے نوں بھی اللہ ضائع کر سکدا ہے۔ میرے اما بوبا تواڈے ورگے بندے نوں اللہ غم نہیں دے گا، پریشان نہیں کرے گا۔ پتہ کیوں نہیں کرے گا؟ تواڈیاں خوبیاں ہی ایسیاں نے تے جیڑا ایہودیاں خوبیاں والا ہوئے اللہ دے نال ہوندا ہے کلا واللہ لا یحزنک اللہ ابدا انک لتصل الرحم وتحمل الکل وتکسب المعدوم وتقری الضیف وتعین علی نوائب الحق۔ سونیا تسی غریباں دے ہمدرد ہو، سونیا تسی بے آسرا لوگاں دا آسرا بندے ہو، تسی لوگاں دی وجہ تو تکلیفاں آپ اٹھا لیندے ہو، تسی صلہ رحمی کرنے والے ہو، لوگاں دی رہنمائی کرنے والے ہو۔ جیتا اخلاق کے نہ پیارا ہوئے اما جی فرماندیاں نے اللہ کدی بھی انہوں پریشان کر سکدا نہیں کر سکدا۔ آندے ہو مولوی جی تو
سب فراڈ ہے، اصل بات ہے پیغمبر کی سنت تے عمل کر۔ اب میری خدیجہ دسے ہے جیڑا بندہ صلہ رحمی کرتا ہے، جیڑا دنیا دا خیال کرتا ہے، دنیا دی خیر خائی کرتا ہے، اماں جی خدیجہ نے فرمایا جیڑی حق دی گل کرتا ہے اللہ انہوں پریشان کر دے۔ اسی تے سب کو نہیں چھاپ دیتا ہے، ساڑھے نال تے کوئی بندہ ایک ہفتہ گزار لینا پریشان ہو جاتا ہے۔ کوئی ملازم دکان پہ مہینہ لگائے اگلا کام لب دے۔ ساڈا کردار ایسا ہے، اختیار مل جائے نا سانوں کوئی تھوڑا جا اختیار اسی ناجائز استعمال کر لیں۔ واہ میرے پاک پیغمبر جناب محمد، سارے پیار نال کہہ دو صلی اللہ علیہ وسلم۔ حضرت انس بولے، یہ انس پتہ کون ہے؟ فرماندے نے ایک دن نا میں وضو والی جگہ تے کھڑا تے آقا علیہ السلام نے نا اپنے حجرہ پاک چوں اپنا چہرہ مبارک دکھایا ہے، پردہ ہٹایا ہے تے میرا مصطفیٰ انج لگدا ہے، میں نبی دے چہرے نو ویکھیا مینوں انج لگا جی میں قرآن دا کوئی صفحہ سامنے آ گیا۔ اے او انس ہے۔ انس فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ میں 10 سال پاک محمد دی خدمت کی تھی۔ کنے سال؟ 10 سال۔ غور کرنا، انس خادم بھی ہے، نوکر بھی ہے، امتی بھی ہے، تابعہ دار بھی ہے، چھوٹا بھی ہے۔ میرے مصطفیٰ آقا نے ایک غلام ہے، کنیاں نسبتاں نے، کنے رشتے نے۔ انس فرماندے نے میرے نبی دے امتیوں اینا 10 سالہ دے اندر میرے نبی نے مارنا تے بڑی گل لے، ڈانٹنا تے بڑی گل لے، سزا تے بہت بڑی گل لے، منو میرے آقا نے کدی اف بھی نہیں گیا آکھیا، کدی اف بھی نہیں آکھیا۔ تو غور نہیں کیتا، غور کرتا تن جاندہ اے اف بلہ کیے۔ اللہ فرماندے نے فَلَا تَقُلْ لَهُمَا اُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا، فرمایا اپنے ماں باپ نو اف نہیں کہنا، جڑے تیرے ماں باپ نے، جڑے تیرے بڑے نے۔ انس فرماندے نے اللہ دے کہندے نے ماں باپ نو اف نہیں کہنا۔ اور میرے نبی دا کردار، میرے نبی دا اخلاق اتنا اعلیٰ ہے، او ماں باپ نو اف کہن تو منع کیتا ہے۔ میرے پاک محمد نے کدی اپنے غلام نو بھی اف نہیں جے آکھیا۔ اے میرے نبی دا اخلاق، اے میرے نبی دا کردار۔ اور اللہ پاک کی فرماندے نے فَبِمَا رَحْمَةً مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ۔ سونیا تسی نرم دل ہو، سونیا تسی صاحب اخلاق ہو۔ اے میرے پاک پیغمبر، اے اللہ دی رحمت ہے۔ فَبِمَا رَحْمَةً مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ۔ میں عرض کراں گا میرا نبی نرم دل ہے، میرے نبی نو منن والے نرم دل بن جاؤ۔ میرا نبی معاف کرنے والا ہے، مصطفیٰ دا کلمہ پڑھنے والے معاف کریا کرو۔ میرے نبی دا بولنا بڑا سونا ہے، جدو بولو شائستہ بولیا کرو۔ اللہ پاک فرماندے نے وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ۔ غلطیاں ہو جاندیاں نے، کمیاں ہو جاندیاں نے، خطاواں ہو جاندیاں نے، میرے سونیا انہاں نو معاف کر دیا کرو، انہاں واسطے اللہ کو بخش طلب کریا کرو۔ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عظیم۔ جتھے کائنات دا اخلاق ختم ہوتا ہے نا، کوئی اخلاق دے بڑے اعلیٰ درجے دے، جتھے دنیا دے بہترین اخلاق والیاں دا
اخلاق ختم ہوتا ہے اتنے پاک محمد دے اخلاق دا آغاز ہوتا ہے. اینا اخلاق والا میرا نبی ہے. اور حدیث پاک تے ذرا غور کرنا. میں رب دا واسطہ دے کے عرض کراں گا جمعے چاہندے ہو صرف سنن واسطے نہیں نیت لے کے آیا کرو. اللہ سانو عمل دی بھی توفیق عطا فرمائے. اور جی اسے پاک تے غور کریو سانو مان پتہ کی ہوتا ہے میں نمازی ہاں جی حضرت جی میں بڑا قرآن پڑھنا ہے حضرت جی میں تہجد بھی پڑھنا میں صدقہ بھی بڑا کرنا میں خیرات بھی بڑی کرنا میں فلاں کام بڑا کرنا تے ذہن وچ مان ہوندا ہے کہ اسی تے جنتی ہاں بھائی اسی تے بڑے اچھے ہاں. جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم کو صحابی پوچھ دے اللہ دے نبی فلاں عورت کوئی نفل نہیں زیادہ پڑھ دی کوئی نفلی صدقہ خیرات نہیں کوئی نفلی عبادت نہیں میں فرض پڑھ لیندی ہے فرض چیزاں تے عمل کر دی ہے. انہیں ایک گل ہے وے محبوبہ زبان دی بڑی چنگی ہے بولنا بڑا سونی ہے تے سارے نا آنڈی گوانڈی ملن ورتن والے اودے تے خوش بڑے نے راضی بڑے نے. تے جگاں دے پیر نے نے فرمایا نفل نہیں پڑھ دی سنتا نہیں پڑھ دی انہیں کبھی کوئی خیرات نہیں کی تھی یہ تو بڑا ماڑا کیتا ہے وہ تا کی بنے گا. نہیں نہیں آقا فرماندے نے زبان دی چنگی ہے زبان دی اچھی ہے. جگاں دے پیر فرماندے نے اے جنتی عورتیں اے جنتی عورتیں تے نال سوال ہے اللہ دے نبی فلاں بی بی فرض بھی پڑھ دیئے سنتاں بھی پڑھ دیئے اشراق بھی پڑھ دیئے تہجد بھی پڑھ دیئے اوابین بھی پڑھ دیئے تلاوتاں بھی کر دیئے خیراتاں بھی کر دیئے نفلی روزے بھی رکھ دیئے یعنی فرضاں تے بھی عمل تے نفلاں تے بھی بڑا زور دل دیئے. لیکن جدو بول دیئے بولنا چنگا نہیں جدو خامد نال گل کر دیئے کپتی بول دیئے ہمشایاں نال لڑ دیئے جیڑا متھے لگ جائے محبوبہ دی زبان تو کوئی نہیں بچدا. جگاں دے پیر نے اے نہیں فرمایا نہیں نہیں کیڑی گل ہے اچھی نیویں ہو جاندی ہے نماز تے پڑھدی ہے نا جویں سانو وہم ہے. فرمایا محبوبہ نیکی دے کام بڑے نے فرضی بھی بڑے نے نفلی بھی بڑے نے لیکن اخلاق اچھا نہیں زبان اچھی نہیں اور زبان تو کوئی محفوظ نہیں. جگاں دے پیر فرماندے نے جہنمی عورتیں تے تو کہڑے جنت دی گارنٹی لے کے تریا پھرنا ہے. میں رب دا واسطہ دے کے کہاں گا جیڑا وقت گزر جانا ہے واپس نہیں آتا جیڑا آنا ہے اللہ کرے جیڑا آنا ہے انہوں تے اچھا بنا لئیے اپنے اللہ نال تساں وعدہ کر کے اٹھنا ہے جے دے نال بھی ناراضگی اللہ واسطے انہوں معاف کر دے گا اس نیت نال کہ اللہ مصطفیٰ دیا گلاں سن کے اسی تیرے بندے نو معاف کر دیتا ہے تو تے غفور الرحیم ہے ساڈے گناہاں تے معافی دا قلم پھیر اللہ. اخلاق ویکھنا ہی میرے مصطفیٰ دا میں اشارے کرنے نے ٹائم تھوڑے سیاحہ پیچھے جماعت ہو رہی ہے مدینہ پاک ہے مسجد نبوی ہے اللہ تو عنہ مکے مدینے لے جائے. تے جگاں دے پیر علیہ السلام سجدے وچ نے اتنا لمبا سجدہ صحابی کہنے ایویں میرے دل وچ خیال آیا کتے اللہ دے نبی اپنے اللہ دے مہمان دے نہیں بن گئے. اتنا لمبا سجدہ سجدے تو ساری نہیں اٹھایا مینوں انج لگے کتے سونا نبی سانو چھڈ کے رب کو نہیں چلے گئے. آندے نے میں انج کر کے سجدے دے وچ تھوڑا جہا سر اٹھا کے ویکھیا وے اللہ دے نبی ہیں نہیں کہ نہیں. آندے نے میں جدو ویکھیا وے سجدہ اس وجہ تو لمبا ہے آقا سجدے وچ نے میرے نبی دی کمر پاک تے حسن و حسین بیٹھے نے. تو تے گل سننا ہے نا سمجھ رہا آقا سجدہ کیتے تے پیچھے مقتدی نے پیچھے نمازی نے جے ہندے ساڈے ورگے تے کی کہنا مولوی جی انہاں نوں گھر تے گاہ کوئی نہیں انہاں
मां नहीं संभाल सकती, इन्हों छड़ के आया करो, कुंडा ला के आया करो। असी लड़ते झगड़ते इतराज करते गल पेंदे उच्चियां आवाज़ां करते, आ मेरे नबी दियो यारो पैगंबर का सजदा लंबा हो गया, पैगंबर के नवासे हसन हुसैन मुस्तफा नाल खेल रहे ने, आका नूं सवारी बनाया, जदों अपनी मर्जी नाल उतरे ने मुस्तफा फिर सजदे चों सर उठाया, सलाम फेरिया ते आका ने झिड़किया नहीं, हसनो हुसैन बच्चे ने ना डांटिया नहीं, ये नहीं आखिया बिलाल इन्हू लै जाओ ते फातिमा नूं कहना कि आइंदा नमाज दे टाइम नहीं आना, ये नहीं आखिया क्यों आए हो, बल्कि हसनो हुसैन नूं प्यार नाल कोल बिठा लिया ते सारे मुक्तदी वेख रहे हैं, कोई बोलिया नहीं। ते अब्बल ते मुसीबते साढ़े बच्चे आउंदे ही नहीं, किन्ने को बच्चे ने, मैं ते आना 5-5 7-7 ते हैं ने ना सब दे, 2-2 4-4 ते अल्लाह ने दिते ने, कित्थे ने बेटे तुहाडे नहीं आउंदे, गुस्सा ना करना, अज नहीं आउंदे 5-7 साल बाद उन्हां वैसे ही नहीं आउंदे, तुसीं लियो है उन्हां आउणा नहीं, असीं मोबाइलां ते ला दिते ने, गेमां ते ला दिते ने, खेलों ते ला दिते ने, ते जे कोई आ जाए, जे कोई बच्चा आ जाए ते असीं डांग चुक लैंदे हां, तू किवें आया, तेनू जुर्त किवें होई है, तू मसीते लड़ जाए। जे बच्चा कोई हसदा है, कोई खेलदा है, असीं मारने आ, असीं ओनू डांटने आ, असीं ओनू झिड़कने आ। मैं बड़े प्यार नाल अर्ज करांगा, जदों कायनात दे इमाम ने बच्चियां नू नहीं झिड़किया, जदों कायनात दे इमाम ने बच्चियां नू नहीं डांटिया, बच्चा रो पैंदा, मुस्तफा नमाज हल्की परवाह दिंदे ने, जे मेरा नबी बच्चियां दे आन ते नाराज नहीं होया, मोमिना मुसलमाना तू नाराज क्यों होना है, जे मेरे मुस्तफा ने बच्चियां दे आन ते पाबंदी नहीं लाई ते किसी उम्मती को नहीं कोई हक है। गौर कर मेरी बात पे, और मेरे मुस्तफा को बड़ा ना बन, अबू बकर उमर उस्मान अली बैठे ने, किसी का इतराज नहीं, 2 टके का नमाजी इतराज करे, बच्चे ते इतराज नहीं, मोहम्मद मुस्तफा दे किरदार ते इतराज करता है। तू ज्यादा तना है, ज्यादा समझदार है, ज्यादा अकलमंद है। आका नमाज पढ़ते हैं, कभी घर नफल पढ़ने पे जाना, घर भी गुस्सा नहीं करना, सिर्फ मस्जिद ही नहीं, घर भी नाराज नहीं होना। जग्गा दे पीर इमामुल अंबिया जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तवज्जो फरमाना, आप नमाज पढ़ रहे हैं, सैयदा उमामा बिनते ज़ैनब, सैयदा ज़ैनब दी बेटी, ज़ैनब मेरे नबी दी सब तो बड़ी बेटी, बेटियां दे विचों सब तो बड़ी ये ज़ैनब होवे। एक सवाल है तुहाडे कोल, गौर करना जरा, उलमा अल्लाह जाने की मैसेज दिंदे ने, असी की सके चले जाने आ। सैयदा फातिमा दा अपना मुकाम है, अपना एहतराम है, अपना वकार है, ते जग्गां दे पीर फरमांदे ने मेरियां बेटियां दे विचों सब तो अफजल बेटी है ते ज़ैनब है। नबी दियां बेटियां विचों अफजल कौन? ज़ैनब है। फातिमा जन्नती औरतां दी सरदार, अपना मुकाम है, फरमाया इन्हां दे विचों अफजल मेरी ज़ैनब है। ज़ैनब रज़ी अल्लाह तआला अन्हा दी बेटी सैयदा उमामा, छोटी जी बच्ची, आका नमाज पढ़ रहे ने, तवज्जो करना, आके मेरे नबी दियां लत्तां नाल चिमट जांदी है, मेरे नबी दियां कदमां नाल चिमट जांदी है, मेरे नबी दियां लत्तां नूं पकड़ लैंदी है, और मेरे नबी ने पीछे नहीं दे हटाया, मेरे नबी ने दूर नहीं हटाया, बल्कि आका ने तवज्जो करना, नमाज पढ़ते ने, उमामा आके मेरे नबी नाल खेल रही है, नबी पाक दियां लत्तां नाल चिमट जांदी है, आप अपनी नवासी नूं चुक के उठा लेंदे ने, अपने सीने नाल ला लेंदे ने, उठा लिया, सीने नाल ला लिया, मेरे आका अलैहिस्सलाम बेटी नूं सीने नाल लाया, नवासी नूं सीने नाल लाया, नमाज पे पढ़दे ने, जदों रुकू सजदे च जांदे ने, इन्हां नूं थल्ले बिठा दिंदे ने, तशहुद विच बैठे ने, करीब बुला लेंदे ने, खड़े हुंदे ने, फिर
سینے نہ لا لیندے نے۔ اور میرے آقا نے فرمایا نمازیو صرف نمازاں تے مان نہ کریو، اپنے اخلاق دا بھی خیال کریو، اپنے کردار دا بھی خیال کریو۔ اور تے میرے پیغمبر نے نواسی نو نہیں ڈانٹیا، نواسی نو پیچھے نہیں کیتا، چھوٹی بچی نو پیچھے نہیں ہٹایا، بلکہ اپنے سینے نہ لایا ہے تے تیرے وچ تقوی پرہیزگاری خشوع میرے پیغمبر تو زیادہ تے نہیں نہ چڑکیا کر، نہ چڑک نہ متنفر کرے نہ بچیا۔ انشاءاللہ زندگی رہی تو اس تو ہی اگلے جمعے انشاءاللہ آغاز کریں گے۔ اللہ کو دعا کرو اللہ زندہ اسلام تے رکھے، خاتمہ ایمان تے فرمائے، اللہ مینوں تو انو اخلاق حسنہ دی دولت نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔